نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام آپ دا جدوں وقت وصال آیا، آپ دے وصال دا جدوں وقت قریب آیا، اس وقت آپ نے اپنی اولاد نو بلایا کہ فرمایا سن لو. حضرت شیس علیہ السلام نے فرمایا کہ بیٹا سن لو، جدوں بھی دنیا دے وچ کوئی مشکل وقت آئے تے اللہ پاک دی بارگاہ دے وچ اللہ پاک دے محبوب دا واسطہ وسیلہ پیش کر دینا. اللہ تبارک تعالی مشکل حل فرما دے گا. حضرت شیس علیہ السلام نے عرض کی تھی ابا جان کیا یہ اللہ پاک دے محبوب آخری نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا واسطہ وسیلہ یہ آپ نے بھی اللہ پاک دی بارگاہ دے وچ اے واسطہ وسیلہ پیش کیتا. حضرت آدم علیہ نبی علیہ السلام نے فرمایا کہ بیٹا میری تے اے زندگی دا تجربہ جدوں بھی کوئی مشکل وقت آیا، جدوں تک اللہ دے محبوب نبی آخر الزمان صلی اللہ تعالی علیہ وسلم دا واسطہ وسیلہ اللہ پاک دی بارگاہ میں پیش کیتا نہیں، ادو تک مشکل حل ہوئی نہیں. تے میں تے اے ساری زندگی دا اے طریقے کار بنا لیا سی کہ جدوں بھی کوئی مشکل وقت آندا سی اللہ پاک دی بارگاہ وچ اللہ پاک دے محبوب دا واسطہ وسیلہ پیش کردا سی، مشکل حل ہو جاندی سی. کیونکہ مشکل حالات بھی آندے نے. اللہ پاک قرآن پاک بھی فرماندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. یہ دن جڑے نے تبدیل ہوندے رہندے نے. کدی انسان ویکھدا ہے خوشیاں، کدی حالات تبدیل ہو جاندے نے. تے اس وقت وہ احکم الحاکمین نے اس دے سامنے تے جیڑا عاجز ہویا وے اسے دا کم بنیا وے، کیونکہ او تے افعال شان والا واحد اکبر پاک شریعتوں عالی ذات ربے دی عزت ذلت جس نو دے وے تے نہیں مجال کسے دی. تے اس وقت اللہ پاک دی بارگاہ وچ عاجزی پیش کرنی، عاجز ہو کے اس دی بارگاہ وچوں منگنا وے. جدوں اللہ پاک دیاں رحمتاں جڑیاں نے ہر وقت آوازاں ماردیاں پیاں ہوندیاں نے کہ ہے کوئی منگن والا میں تے عطا کرن واسطے، میری رحمت تے ویکھدی پئی کوئی منگے تے صحیح میں تے عطا کرنا وا. تے اس واسطے خوش نصیبہ اودیاں رحمتاں وسیع نے، اس دے خزانے وسیع نے. پر لٹ لے خزانے رب دے بے خبرات انجان، رحمت رب دی ہے جوش اندر مت پھر پوی پچھتانا. اے دنیا منگ لے باویں عقبا منگ لے، باویں منگ لے عشق ربانا، آزم جو جی آدئی منگ لے، جو منگی او مل جانا.
تو اس واسطے اللہ پاک دی بارگاہ وچ کوئی بھی مشکل وقت آئے، مشکل گھڑی آئے، مشکل حالات آن، تو اللہ پاک دی بارگاہ وچ اللہ پاک دے محبوب دا واسطہ وسیلہ پیش کر کے دعا کرنی، تو آؤ سارے رل کے اللہ پاک دی بارگاہ دے وچ دعا کردے ہیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه۔ یا اللہ اپنی رحمت دا صدقہ، اپنے معبود دا صدقہ، اپنے معبود دی آل دا صدقہ، یا اللہ ساڑے اتے اپنی رحمت فرما، یا اللہ ساڑے گھراں اتے اپنی رحمت فرما، یا اللہ ساڑی بستی اتے اپنی رحمت فرما، یا اللہ ساڑے ملک پاکستان اتے اپنی رحمت فرما، یا اللہ ملک پاکستان تمام اندرونی بیرونی خطرات محفوظ فرما، یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرم کیجیو خدا کے واسطے، مشکلی حل کر شہنشاہ مشکل کشا کے واسطے، کربلا رد شہیدان کربلا کے واسطے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی خیر حدوشی محمد وعلا آلہ واصحابہ والبیت اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔